لتاں چ منوں جان ہی نکلی کھڑی ہے۔ ایہہ دس، کون تینوں دھمی نال آہندا پیا توں بھج؟ دوائیاں نال ہی بندہ لسا ہو لیندا۔ تیرے کون کنی لگا بھئی دھمی نال نہر دے اُتے توں بنی روئی ہوئی آ؟ اچھا یار، کاوڑدا کیوں؟ اج میں کاوڑ دے موڈ چ کوئی نہیں آں۔ اچھا، مینوں ایہہ گل دس، ایہہ گل پچھاں تیرے کول؟ پچھ، دو پچھ لے۔ شادی واسطے میرا دل آہی اے، تیرا وی آہی؟ میرا وی آ۔ ایہہ تیرے دل وچ کیوں گئی؟ روک روک کے دسیا ای۔ نہیں، نہیں۔ اچھا، میرا وی آ۔ اچھا، تیرا وی دل آہی؟ ہاں۔ سچی؟ مینوں تاں لگدا ہے کہ میرا دل ہے، تیرا کوئی نہیں۔ اچھا، توں ایہہ جیہڑی ہے ثنا۔ ہاں۔ ہن توں دسیا نا؟ ہاں۔ ہن توں جمشید نوں دسیا؟ ہاں۔ ایویں نا؟ ہن توں سمرن نوں دسیا؟ ہاں۔ بھئی واجد خان میرا دل ہے، او وی سمرن دسیا۔ سمرن ویسے سڑدی آہی آ۔ کون؟ نہ، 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 نہ۔ ہاں جی۔ توں رہن دے، میری دوست آ، اس مینوں دسیا، گل سن، اس مینوں دسیا بھئی تیرا تے تیرے کن دل ہے۔ میں آکھیا بھئی نہیں۔ مڑ میں تیرے کول پچھیا، توں آکھیا ہے۔ مڑ میں اپنے پنڈ دسیا، رشتہ ہو گیا۔ ایہہ تینوں کی گویڑ آیا، صحیح صحیح دسیں۔ کی گویڑ؟ ٹردیاں جاندیاں پہلے تیرا۔ ایویں یار، میں آکھیا چلو اج پچھ، روز میں پچھن لگدی ہاں، لیکن مڑ میں آہنی چھڈ یار، چپ کر۔ 6 مہینے شادی نوں ہو گئے نا، ہن تینوں ٹائم لگا ہے؟ اج ہی ٹائم لگا ہے، تینوں پتہ ہے جنگل ہے تے ویکھ بالکل شانتی ہے۔ تاں میں آکھیا گل پچھ لواں۔ میں تینوں گل دساں، میری بھرجائی نہیں۔ ہاں۔ او اللہ دی قسم اتنا دل آہی آ نا، اوہدی بہن آہی آ نیما۔ پتہ ہے مینوں۔ گل سن، او آہندی آ میں او لے کے دینی۔ میرا کوئی نہ دل۔ شاید تیرا وی ہووے۔ میں تینوں دساں میرا کس کن دل آ۔ لیکن اوہدا اگے کدی ہویا ہویا۔ کون؟ ہن تاں تیرے نال شادی ہو گئی۔ کیوں، کون ہے؟ دس۔ سمرن۔ ہاں۔ او لیکن اوہدا اگاں کدی ہویا ہویا۔ میرا شک کدی نا جھوٹا نہیں نکلیا، پک ہوندا ہے مینوں۔ میں تینوں سمرن دا ناں لیا ہے نا، بھئی سڑدی ہے تے نہیں، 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 سڑدی او کوئی نہیں، بالکل کوئی نوں سڑدی او تے اتھوں آہندی ہے، او پتہ کی آہندی ہے؟ آہندی میرے بچپن وچ نہ ہویا ہوندا نا، ہن میں تیرے نال کرنی ہے، لیکن اوہدا بچپن وچ ہویا ہویا تے اوہدے نال اوہدا پیار وی آ۔ اچھا، تے او آکھے کہ میرا سمرن واسطے دل ہائی، ہیں؟ میرا ہا، اوہدا کوئی نہ۔ او تیرا دل ہائی، ایندا مطلب کہ میرا تے دل کوئی نہیں ہے نا؟ او پہلے آ، تیرے ویکھن توں پہلے۔ چل ٹھیک ہے یار، دماغ خراب کر دتا یار۔ میں نہیں بولنا تیرا۔ ہاں۔ ساڈی تروکڑ ویکھی؟ ہاں۔ ماشاءاللہ، کیڈی سنبھی ہوئی ہے۔ ہاں۔ ہیں؟ او ابے آکھیا بھئی او توں ہی رکھ لینی۔ او ابے آکھیا ہن تیرے کول دو تروکڑاں ہو گئیاں۔ سچی؟ ہاں۔ اک جیہڑی او دتی سو، تے اک آ۔ تینوں میں نہیں سدیا۔ تینوں میں اج نہیں سدیا، اللہ دی قسم نہیں سدیا۔ اونج میں ذہن ہی سوچیا بھئی اک او مجھ ہو گئی تے اک۔ تے مڑ کوئی ہور لبھ لا، میں جو مجھ آں تے توں کوئی ہور لبھ لا۔ ہاں، بھرجائی دے بارے پیا سچینا ہاں۔ کوڑے منہ والیا، اگر میری بھین لے لویاں تے کیہڑی کوئی تیری ڈھڈ چ پیڑ پئی پمدی آہی؟ ہن نال کیلی مجھ لئی نہیں او ودا، ہیں؟ پتہ وی نہیں لگدا۔ جے تیرے مگروں بیٹھی ہووے موٹر سائیکل تے معلوم ہوندا ایڈی وڈی مجھ بیٹھی، کوڑی کیڈی لگدی ہے۔ میری بھین نال توں کیڈا سوہنا لگیا۔ آئے ویکھ لا واجد، ایہدے نال رہن تاں میں وی تینوں خوش نہیں دیونا۔ توں جتنی مرضی اینوں خوشیاں دے لا، جتنی مرضی ایہدے نال وعدے قسماں چا لا، جے رہ نا نورو حصہ تاں تینوں ایہدے نال ٹرن نہیں دیندی، توں بے فکر ہو جا۔ ٹانڈے ہن پئے پئے، ستدے پئے۔ ادوں ریٹ جاونا ہے گھٹ۔ توں جا تے سوتا ریڑھا لایا، انہاں نوں وی لدیے، او وی چا تے لدیے، تے او وی۔ اے اج ویچ تے آویے۔ ٹھیک ہے؟ کیوں تے تینوں پتہ ہے ادوں سند آئے تھلے نوں۔ ہاں، پیسے تول ہوسن تے سنداں تے جساں۔ جا تھوتا ریڑھا لایا۔ ہاں، میں اتنا تائیں اودے نال دل تے رہنا۔ السلام علیکم۔ او بھلا انج ہے بھئی اسی نا کماد لے تے آمدے پئے آں۔ تیری شے انہاں نوں ستھریاں کریے۔ ہن اے مینوں دس، انہاں ٹانڈیاں نوں ہن میں شیمپو لا تے، تے رگڑاں ستھرے کر تے تاں ٹانڈے تے لایا واں۔ او بھائی، مینوں پتہ ہے تسی دوڑ کڈھیندے ہو، پر جیہڑی باقی کماد ہوندا ہے، اوہدی وی تاں مٹی شٹی وچ ٹھوک دیندے ہو۔ تہاڈے تے او مٹی وی اس واسطے 200 روپے کلو وکدی پئی ہے۔ اچھا، چلو ٹھیک ہے، تساں نہیں لینا تے بقایا جیہڑا ساڈا بندا ہے، او سانوں چا دیو۔ تے اسی اللہ دے بندے مڑ ہور دے دے لیساں۔ اے تاں او دل بندے ہی اس نہ رنے تاں بورے رنے۔ پتہ ہی منہ آرن دے منہ وی نہیں، جیہڑے ساڈے بزیاں تے رہندے نے تے اسی مڑ وی ٹانڈے چوک تے لائے امنے آں۔ چلو ٹھیک ہے۔ میں کتنی دفعہ آکھیا ہے بھئی ایہہ کم چھوڑ دے، کم چھوڑ دے، کوئی ہور محنت مزدوری کر لے۔ تے میں تاں پندا وداں بھئی جیہڑا تینوں ڈر ہے یا چوریاں طرح او ڈر ہوندا ہے۔ اوئے، ایہہ پنن نالوں کم ودھ کے ہوندا ہے۔ جیہڑا ہک ہک ٹانڈا چندا ودا نا، میریاں سہیلیاں میرے توں نقلاں کریندیاں۔ واہ، سہیلیاں تیریاں نقلاں کریندیاں۔ ہیں؟ کدی سہیلیاں وی آکھے بھئی مہینے دا ساڈے ولوں لے جاؤ تے سمانی مرو تے بہہ تے کھاؤ۔ اچھا، انہاں دا کوئی ٹھیکہ چایا ہویا؟ توں ہور محنت مزدوری نہیں کر سکدا؟ آہندیاں 24 گھنٹے حالت اس کیویں کیتی ہوئی ہوندی ہے؟ ہیلو۔ ہاں۔ گل انج اے، میں تینوں تر تے کھواونا۔ اچھا۔ بھاویں جیہڑا دل کرے۔ اوئے، ایہہ کم دا ایہہ فائدہ ہوندا ہے۔ ہن ایہہ جو ریڑھا ٹانڈیاں دا چک تے لایا ہوندا۔ اچھا۔ 400 دا من ہے۔ اچھا۔ جے 5 من وی ہوون تاں 2000 دی دیہاڑی بنی۔ اچھا، او تاں تیری گل ٹھیک ہو گئی، 2000 دی دیہاڑی بن گئی، پر جیہڑی عزت میری لیلام ہوندی ہے، او تاں تینوں کوئی نہیں فکر۔ او بڑیے، توں میرے نال وسنا ہے، اتھے والیاں رناں دے نال وسنا؟ جدوں میں پیا آہناں بھئی ٹھیک تے مینوں ایہہ بزنس، تے توں آکھ ٹھیک تے، تینوں تاں میں ستی نوں سد تدی نہیں ماریا۔ ہاں، ایہہ بزنس ہے، اس بزنس نوں چلائی رکھ۔ تے میرے کوئی ڈھڈ دی کر لا، بکھ توں بندہ مویا پیا، تیری انتظار تے بیٹھی رہنی آں۔ ہن بچا۔ آٹا وی تینوں میں دھن تے دیونا ہے، ہیں؟ تے پکاواں کی؟ ہیں؟ ہیں؟ سبزی کائی لے کے دیونی ہے کہ کھانا؟ چلو سبزی لے تے آونا۔ ہاں۔ تھوڑا جیہا صبر کر لا، میں لے تے آوندا پیا۔ اوراں بھجیا۔ ٹھیک ہے۔ اور ایویں نا، توں مینوں ایہہ دسو بھئی تسی ٹک توں آ کے گنے کیوں چیندے ہو؟ او توں جیہڑا گنگا ہے نا، مینوں چنگی ریتی پتہ ہے۔ ہاں، سارے تھیں والے آہندے نیں، گنگا ہے، بیچارہ ہے، ڈورا ہے، اینوں کی پتہ کسے گل دا۔ پر توں جیہڑا یک ہے نا، میں توں بہتر کوئی نہیں جاندا۔ ٹھیک ہے نا؟ نالے گل سنو، ٹانڈے جو چاون آنا ہوندا نے، بے شک نا پوری پوری ریڑھا لد کے لایا لگیا کرو۔ لیکن نا، جیہڑی تلو دی سوانی ہے، اوہنوں لے کے آندا کر۔ تلو تے توں نہ آیا کرو۔ جے ہن تلو تے توں آئے ہوئے میرے ٹک وچ گنے چاویں، تے اس دا گنے نال تھن بنائیساں۔ اوندی بیگم نوں لے کے آویں، اوندی بیگم۔ ٹھیک ہے، آویں، میں اتنے تن لداش ریساں، اپنی ہتھی لدیساں۔ سمجھیا کر، اس تے دل آیا ہویا ہے۔ ہاں۔ بس توں گنگی بلا، اشارے نال ہی تینوں سمجھا۔ تلو، تلو، اوندی سوانی، اونوں نال لے کے میرا ٹک جیہڑا ٹک او، اوتھے آویں۔ ٹھیک ہے؟ اوکے، جا۔ گونگیا، کدی لے وی آویں اوندی سوانی نوں۔ جدوں دی پرنی کے آئی ہے نا، اودوں تے اس تے میرا دل آیا ہویا ہے۔ پتہ نہیں کدوں تک چیڑی میرے ہتھاں چوں باہر آسی گئی۔ چل۔ طاہرہ، اتوں اٹھی نا، تیرے نال میں اک ضروری گل کرنی ہے۔ کی ہویا؟ گل میں اک تیرے نال کرینی آں، تے نہ میرے گھر والے نوں پتہ لگے تے نہ تیرے گھر والے نوں پتہ لگے۔ آہ جیہڑے پیار دے جال وچھائی ودا نے میری بہن، ایہہ سارے کوڑے نیں۔ ایہہ ایویں فتور بنائی ودا ای۔ کی گلاں کیتی جانی ہے؟ مینوں سمجھ نہیں آندی۔ گل ایہہ، میرے نال وعدہ کر، دسیسیں کوئی نہ۔ وعدہ کر۔ گل دس توں، میں نہیں دسیندی۔ پکی گل ہے؟ ہاں۔ جیہڑا ایہہ واجد ہے نا، ہاں۔ ایہہ جھوٹا پیار تیرے نال کریندا ای۔ کوڑا ای سریاں دا نیوند۔ ایہہ نا سمرو نوں ملن جاندا ای، سمرو نال ایہدی پکی گل بات ای۔ مینوں پنج چھ دفعہ پھدیا ہائی آ۔ تے ایہہ آ کبھاراں دی شادی تے میں اندر وڑی ہاں، تے ہک دونوں تھبا بھری کھلوتے آ نی۔ ایہہ ایویں ہی پیا، کوئی نہیں تیرے نال پیار کریندا۔ میری بہن۔ ایہو جی گلاں نہ کر، نہیں ایہو جیہا واجد۔ میری بہن، میں صحیح پئی آہنی آں، گل گل تے سمرو دا ناں کوئی نہیں لیندا۔ ہیں؟ لیندا تے ہے۔ میری بہن، انج کر، اس نیون توں جان چھڑا لا، کل نوں بچی یا بچہ ہو گیا ہوئی نا، تو لے تیرے پیراں دے وچ سنگل پے جاونے نیں تے توں اس کول جان نہیں چھڑا سکنی۔ اس ٹائم اس پتہ نہیں انہاں دی عادت ہے، جیلے بال ہو جاوے، انہاں نوں پتہ ہوندا بھئی سوانیاں ساڈیاں بھج گئیاں، وت اے ایڈے آدے منہ مریندے ودے رہندے نیں۔ گل تے تیری ویسے صحیح ہے۔ میں صحیح پئی آہنی آں۔ بہتر تے ایہہ ہی بھئی کل نوں پچھتاویں نا، تے ایہہ ہنے نالوں اپنے آپ نوں سدھار لا، ٹھیک ہے؟ تے ایہہ ذکر نہیں کسے دے اگوں کرنا ہے، کمینے نوں میں جاندی ہاں۔ اوہ موچیاں دے گھر چھوہر شبانہ ہائی، اوہدے نال پھسیا ہویا ہائی۔ ایہہ ہک تھارے اس منہ تھوڑا ماریا، توں ایہدے پیار دے جال وچ پھسی ودی ایں۔ ایویں تیرے اُتے بعد وچ بہہ کے نا نقلاں کریندا ہے، ایویں تیرے منہ دے اُتے خوشامداں کریندا، توں ایڈی سوہنی ہے تے مینوں تیرے نال پیار ہے۔ مینوں کیہڑا پتہ ہی اس میرے نال انج کرنا، لیکن توں گل کوئی ویکھی ہے تے توں دسیندی پئی ہے۔ ایویں تے توں کوئی نہ گل کرنی۔ میں انی کائی نہیں آں، میرے کول رہندا ہے، میرا دے سامنے اس قرآن دے اُتے ہتھ رکھیا ای سمرو دے نال، بھئی اگر میں شادی کر وی لئی تے میں تینوں کوئی نہ چھڑیساں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک۔ ایڈے سوہنے پلچھی دے سوٹ لے کے دیندا ای اس نوں تے۔ چلو یار، میں نا سوچدی آں۔ تے میرے نال توں ایں رہنا اے بھئی انہاں نوں معلوم ہووے انہاں دی کائی گل بات ہے ہی کوئی نہ، ایہہ ہک دوجے دی پکیاں دشمن ہن۔ ہاں۔ ہاں، ٹھیک اے۔ ٹھیک اے مونا۔ ٹھیک۔ چلو، میری بھین چنگا کیتا جیہڑا مینوں دسیا ای چا۔ یار، صحیح گل اے، اس مینوں دسی ایہہ گل سچی وی ہے نا۔ چلو یار، میں کر لینی آں۔ تلے خان ہو۔ ہاں۔ کی کریندا پیا؟ آئے بھلا ہاں، ویہندا پیا، چھت دا سامان سارا پورا کریندا پیا۔ ہاں۔ تر تے اینوں چھتوں میں دو وار دے تے نا ہور، تے اینوں چھتاں ہن پتہ ہی سی اے، بندے آمدے جاندے نے۔ تے ایہو ہے بھئی ڈھور جیہڑے نے تھوڑا جیہا ایں ڈھڈ لکھاں، تے بیٹھا تے نمونہ بن جاسی۔ یار، میں تیرے نال اک گل کرنی اے۔ ہاں، دس۔ دھمی نال ساجرے ریڑھا لے کے کدے نکل جانا؟ صحیح صحیح مینوں دسیں۔ توں تاں آکھیا میں بوانے وگ جانا تے اتھوں سامان سمون سٹینا۔ ہاں۔ ایہہ ہن توں سچی سچی پچھدا پیا میرے توں یا بھرجائی تے بین پھوتی ہے تیرے تے؟ نہیں، مینوں توں سچی دس نا۔ اس تینوں صحیح آکھیا بھلا، میں پتہ ہی تی ترے نا۔ دھمی لے تے ریڑھا نکل جانا۔ آہ نال چھوہر ہوندا اے دندا۔ تے اوہنوں لے تے ٹٹاں دے اتوں ٹانڈے چون لے آندے۔ چون تے 2-3 گھنٹے لگدے نے۔ او ٹانڈے تے سٹے تے مڑ آ تے اپنے ڈھوراں دی کیتی۔ یار، مینوں نازو موچی دسیا تے مینوں عجیب جہی گل لگی اے۔ ہاں۔ ریڑھا تیرے کول بنیا ہویا، اتھے لے گیا، کسے دا سامان چا سٹیا تے او مزدوری ٹھیک اے۔ آ ٹانڈے چگن۔ توں مینوں ایہہ گل دس، میں جو دھمی جاواں تے نما شام تائیں اڈے تے کھلو کھلو تے آوے کوئی نہ پھیرے والا، شامی خالی گھر آونا اے؟ او سارا ملک جاندا توں۔ شامی گھر آونا اے یا نہیں آونا؟ ہاں۔ تے میں جو شام تائیں اوتھے رہساں تے آ ڈھور میرے بت تے تلند ہو جاسن۔ او کملیا بندیا، 2000، 2500 دی دیہاڑی لا تے آونا۔ 4-5 من چگ لینا۔ 5 من ٹانڈے اس تے بنے جاندے چن لیا، 400 روپیہ وچ دندے نوں دتا۔ ہیں؟ تے باقی اپنا لیا تے زنانی دے ہتھ تے رکھینا تے ڈھوراں دی وی نال کریندا پیا۔ اج تاں مستری وی شام تائیں رگڑیندے نے تے تاں شامی انہاں نوں 2000 روپیہ دیندا۔ چلو، تیری مرضی، ایویں۔ نالے دوئے نمبر تے دس، میں تاں چوریاں کرینا بھئی جیہڑی شرمساری آونی، اپنی مزدوری کریندا پیا۔ ایہدے پریشان ہون والی تیری یار گل اے۔ بھرجائی گھر دی جیہڑی تیری نا، او وی آہندی اے میں سہیلیاں بھیڑا سمجھدیاں۔ او یار، سہیلیاں دے اسی گھروں تھاونا اے جا تے، اساں اپنے گھر نوں نہیں ویکھنا؟ بھرجائی تیری نوں میں کدی لے دیاں نال، اس توں پچھیں، اوہنوں تے گھر نہیں لیا تے میں دیندا پیا۔ اچھا، ہن کو پیسے پئے ہی نہیں؟ کی کرنے؟ او میرے گھر دی جتی لینی اے۔ ہاں، پیسے پئے نو۔ چلو ٹھیک، میں تیرے نوں آکھساں تیرے کول لے لیسی۔ ہن ایہہ گل ویکھ لا، کاوڑ نہ سمجھیں۔ ہاں۔ بھرا ہاں، چٹے کپڑے پائی ودا۔ ہاں۔ کسے نوں پتہ ہے بوجھے تا ہے تا شے یا تا نا؟ کوئی نہ۔ صرف بھروں وی ہے نا۔ ہاں۔ چٹیاں تے کالے کپڑے پائی ودا۔ توں جا جیا لگدا، ہاں، لیکن پیسے تاں پئے نا۔ چلو، تیرے میرے ہی ہن۔ ہاں۔ واہ، اچھا، تیرے میرے ہی ہن۔ ایہہ وصول دے تے تاں مڑو سا میری بھاویں بین پھوتی رات پیسیاں دی۔ ہاں، دینا۔ سوہنیو، گل سنو نا، کدے کدے؟ گھر جاندی پئی آں۔ مرضی جناب، ویکھ کے ہی منہ کر کے لنگھ جاندے ہو۔ توں مینوں ایہہ دس، میں ہر پھیرے اتھوں لنگھدی آں تے توں مینوں چھڑینا ایں۔ کدی ہتھ ودھائی تینوں دتی اے میں؟ اسے گلوں تاں چھڑینا بھئی ہتھ ودھائی دے چھڈو۔ توں ہتھ ودھائی دے چھڈنی اے، زندگی سنور جانی اے میری۔ تیری میرے ہتھ ودھائی نال تیری زندگی سنور جانی؟ ہاں۔ پر ہتھ ودھائی ہک شرط تے دیساں۔ جدوں دی توں تھیں چ آئی ایں نا، مینوں کوئی بندہ چنگا ہی نہیں لگدا تیرے توں بغیر۔ میرے توں بغیر چنگا نہیں لگدا نا۔ ہتھ ودھائی میں تینوں تاں دیساں، میرا ہک کم اے، او اگر کریں تاں۔ توں ہک آہندی ایں، دو کم چا کریساں، توں حکم تاں لا۔ کم ایہہ ہے کہ میری ایہہ درانی۔ اچھا۔ تے مینوں او چنگی نہیں لگدی، میں اس نوں رتے تے پیلے طرح ویہنی آں۔ اچھا۔ اوہدے کول میں جان چھڑاونی اے۔ ہاں۔ تے اوہنوں کدی نہ توں کانا میرا کر چھوڑنا۔ ہائے۔ تے توں جیویں آکھسیں میں اوویں تیری گل منیساں۔ یار، میں تینوں کی دساں، دل میرا تیرے واسطے اے، اوہنوں میں کیویں کانیاں کراں؟ تے تیرا دل میرے واسطے، میں تے تیرے نال رہنا اے۔ صرف ہک دفعہ نا اوہنوں میرا کانا کر چھوڑ۔ تے پچھے جیویں توں آکھسیں نا، میں اوویں کریساں۔ تینوں آ میرے راہ نہ ڈکنا پوسی، جیہڑا توں میرا راہ ڈکینا ایں، مینوں بلائینا ایں۔ توں نہ ہی بلائیسیں نا، نہ سدیسیں، میں خود تینوں بلا لیساں، میں خود تیرے دے رہساں۔ چلو، ایڈی وڈی آفر پئی ڈھیندی اے، ایہہ کم وی کر ویندے آں۔ ایہہ نہ ہووے بھئی میں تیرا کم کراں تے ہٹ کے توں مینوں ہی بھل جاویں۔ تے مننا میں تینوں اودوں عاشق اے، جدوں توں اوہنوں اپنے ہتھ تے لا لینا، ٹھیک اے؟ ہائے، بس اک توں ہی ہیں جیہڑی ہتھ پھدائی نوں دیندی، ورنہ تھیں دی کوئی نہیں چھڈی۔ دو دناں چ رزلٹ وی کھچ سکیا۔ کچھ نہ، تیری مشکل میں آسان کر دیساں۔ او کیویں؟ میں اوہنوں نا کل بانساں دے وچ لے کے آمساں۔ بس ٹھیک ہے، توں بانساں چ لے آویں۔ تے 1 گھنٹے دے وچ توں ویکھ لئیں ہوندا کی ہے۔ چلو ٹھیک ہے، باقی کم تیرا۔ جیکر ایہہ کر چھوڑے نا مزمل، میں تے جیہڑی تینوں ہتھ پھدائی دیونی ہے، او تاں مینوں پتہ ہے، پر میں تیرے اتے ایس گلوں راضی ہو جاونا ہے کہ اس کمینی نوں نا توں میرے کیویں مگروں۔ کیہڑی گل رٹھے سرکار ودے ہو، اسیں الوار تسیں پار ودے ہو، اسیں الوار تسیں پار ودے ہو، کیہڑی گل رٹھے سرکار ودے ہو، کیہڑی گل رٹھے سرکار ودے ہو۔ رل کے رہوائیں کدی پھٹیے نہ ڈھولا، گل نہ پوائیں دوویں ہنجواں دا چولا۔ اچھا، ایہہ دسو بھئی، ایہہ ہن انہاں توں وی دیہاڑی لینا ایں؟ آہ جیہڑیاں صاف ترینا ایں۔ اچھا۔ تے دسو بھئی، میرے در دی تے میری بھرجائی دوویں در تے انہاں ودیاں، انہاں نوں نوں ڈٹھا؟ کتے جاندیاں پئیاں؟ اچھا، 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 پٹھے وڈھن جاندیاں پئیاں۔ ہاں، اوہ میں نا در تے انہاں ودی۔ تے ایہہ مڑ پیسے دیندے نہیں؟ ہاں، ہندوانے جدوں لدھسن، ادوں پیسے دیسن۔ او لعنتیا، میرے تولوں تاں موت تے آنا ایں، ٹانڈیاں دے پیسے ایتھے تڈ۔ ہن انہاں مامیاں آلوں پیا آنا، جدوں ہندوانے لدھنے نیں ادوں ڈھیونے۔ ہاں۔ گل سن، میں ہن ایتھے ودوں چار دیہاڑے۔ میں ترتی جاؤں، ترتی۔ اوتھے تے میرا بھرا ہوندا ای میاں عمران، اوہدے کول جاندا پیوں ترتی ہن میں۔ تے جہاز پنچر ہو جاندا۔ میں تاں سن، تینوں پہلاں میں ذات بنی نا، ایں بھجا میرے نال۔ ایتھے کدے لے آئی ہیں؟ جنگل جی دے وچ۔ آ تاں سہی۔ مینوں تاں ڈر لگدا پیا۔ گل سن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مزمل۔ اے تاں واجد دی بیگم نہیں؟ ہاں، واجد دی بیگم ہے۔ اچھا، اچھا، اچھا۔ او نا، چلیے۔ اک گل کرنی آہی میں واجد دے بارے۔ اس نا تینوں گل دسنی ہے۔ ہاں، واجد تے سمرن دے بارے۔ اللہ میریا، او دودھ کنڈے میں رکھ کے آ گئی آ منہ۔ او ٹھیک ہے، تسی باہر جاؤ۔ گل سن، توں اینوں نا گل دس تے میں ہنے آئی۔ چلو۔ کھلو جا مانور۔ گل سن، توں گل ایہدے کول پچھ، میں ہنے آئی۔ او نا کل واجد جیہڑا نا میرے کول آیا اے، آہندا بھائی تہاڈے ڈیرے تے نا سمرن نوں میں لے کے آنا اے۔ تے سمرن نوں لے کے آیا میرے کول۔ او تقریباً 4-5 گھنٹے بیٹھے رہے ہن۔ سمرن واسطے او اک پلچھی جیہا دا سوٹ لئی ودا آ۔ تے چادر، جتی، میک اپ موک اپ۔ پکی گل اے؟ ہاں، پیا جھوٹ تاں نہیں بولدا پیا؟ پیا آہندا او تاں گاں جیہی میرے گل پے گئی اے، ماں پیو گل پا چھڈی اے گاں جیہی۔ میرا تاں اس تے دل ہی کوئی نہ۔ ایہہ او سمرن، میں تے ایتھے مردا ہاں۔ پتہ نہیں کی کی قسماں چیندے پئے ہن نی۔ میں ہن ایہدے کول نہیں رہنا، بس۔ مینوں اتنے بندیاں دس چھڈیا، تسی جھوٹ تاں نہیں نا بولدے پئے، تسی سچی دسی ہے نا؟ میں جھوٹ بول کے تیرے کول کی لینا؟ اچھا چل ٹھیک ہے، میں جانی ہاں۔ نہیں، کھلو نا، اک ہور وی گل کرنی ہے۔ کدوں او آیا ہے میرے کول، تھوڑے دناں دی گل ہے، او آیا ہے میرے کول۔ میرے کول اس 50,000 روپے ادھارا لیا ہے۔ آہندا میں یار نا سمرن نوں نا شاپنگ شوپنگ کرانی ہے۔ 50,000؟ ہاں، او 50,000 لے کے گیا، مڑ او سمرن نوں جا کے شاپنگ شوپنگ کرائی آہی۔ اچھا، ایندا مطلب ہے کہ جیہڑا گھر نہیں نا بندا ہے، سمرن کراندا ہر ٹائم۔ 2 دن پہلے دی گل ہے، 2 دن پہلے دی گل ہے۔ مینوں پیا آہندا ہے کہ میں بھرا کول پیسے منگے نوں۔ بھرا کول تیرے ناں دے پیسے منگ کے تے جا کے سمرن نوں کھوا چھڈے سو۔ او بنے جیہڑا پیزا شاپ نہیں بنیا، ہاں۔ اوتھے جا کے پیزے کھاندے نے۔ گل کرنی ہے جے کیوں یار، دل تاں نہیں کیتا تینوں گل کرن توں، پر ہن کرنی پے گئی ہے۔ او آہندے نا، سونے دی قیمت نا سنارا ہی جاندا ہے۔ جدوں توں پرنی کے آئی ہے نا واجد نال، اچھا۔ یقین من جا، مینوں بالکل تہاڈی جوڑی چنگی کوئی نہیں لگی۔ ایں لگے جیویں BMW کار دے نال لتر ہوندا ہے نا، اس طریقے لگدا پیا ہے۔ تے گل تیرے نال میں ایہہ کرنی آہی پئی، توں میرے نال سیٹنگ کر لا، اسی ادھے عیش کرساں، اودھے عیش کرساں۔ اپنی بکواس بند کر، شرم نہیں آئی تینوں؟ میرے نال او پیا، اینوں ذہن چوں کڈھ دے، دماغ چوں کڈھ دے، ٹھیک ہے نا؟ تے میں تینوں جتی تھلے ہی نہیں رکھدیاں۔ سمجھ آئی؟ تے اج توں بعد میرے راہ دے وچ نہ آیا نا، پتہ ہی میں کی کرنا تیرے نال۔ تینوں اک گل دساں، ایہہ تھپڑ ماریا نا، تینوں بڑا مہنگا پینا اے۔ اگر ایہہ میری سوچ ہوندی نا کہ مینوں مہنگا پونا، میں تینوں مارنا ہی کوئی نہیں۔ میں کسے کتے بلے توں نہیں ڈردی ہاں، ٹھیک ہے؟ توں بڑا غلط کیتا مینوں تھپڑ مار کے، تینوں اس دا سبق میں دیساں۔ توں مینوں سبق دینا؟ شکل ویکھی اپنی، دو ٹکے دے اور بھج وگدے نیں۔ بھائی بیٹھے ہو؟ ہاں، ایدھر آ جا بھرجائی۔ بس ایتھے بہنی ہاں۔ اج کم تے کوئی نہیں گیا؟ نہیں۔ اچھا۔ ہاں، طاہرہ تے میں جاونا دیگر ہو۔ ہاں۔ تے اس آکھیا پیکیاں تے جاونا میں۔ میں کہیا چلو دو دن رہ کے نا، میرا وی مڑ ایتھے دل کوئی نہیں لگنا اس توں سوا۔ تے میں کہیا دو دن رہ کے تے آ جاساں۔ طاہرہ توں یاد آیا، اپنی سوانی تے نا تھوڑی جہی اکھ رکھی کر۔ تے میں اکھ رکھی آ تے شادی کیتی اس نال۔ نہیں، او اکھ نہیں۔ ہور؟ مینوں کتنے سال ہو گئے تیرے بھرا دے گھر؟ دوا سال۔ 2 سال ہے نا؟ ہاں۔ کداں اج توڑی کوئی الاما سنے؟ نہیں، کوئی نہیں الاما۔ تیری سوانی دا کوئی چلن چلا مینوں ٹھیک نہیں لگدا پیا تے میرا دل ہائی وی میں تینوں گل کراں، وا ڈر دی ماری تینوں نہ منہ کردی۔ چلن چلا۔ ہاں، جس ٹائم میں اوہنوں ویکھیا نا، او بانساں چ ہی وڑی ہوئی ہوندی۔ جس ٹائم ویکھیا، ہن ہی بلا شک لگا جا او بانساں چ ہی ہے۔ بانساں چ؟ ہاں۔ تے مینوں کوئی شک جیہا پیا ودا ہے۔ تے توں اپنی سوانی دا نا آپ خیال رکھ۔ میں اگر کوئی گل اوہنوں کیتی نا تاں اس آکھنا، "اے دیرانی میری سڑدی ہے میرے نال۔" میرا دل نہیں مندا، مینوں اس تے بڑا اعتبار ہے۔ نہیں، او دل مندا نا، اپنی اکھیں نال جا کے ویکھ لا۔ جا۔ ویکھ لویں۔ میں تیری عزت دی دشمن نہیں ہاں، میں تیری بھرجائی ہاں۔ بھرجائی نوں، توں میری ماں ہے۔ او تینوں آہندی پئی بھرجائی وی ہاں، ماں وی ہاں۔ تینوں اگر ماں دا درجہ دینا ہے نا، میری ہک دفعہ نا میری اکھیں نال ویکھ لا جا کے، اپنی اکھیں نال نہ جا تے ویکھ۔ چلو، میں پتہ کردا۔ توں ہکے وی جا تے ویکھ تاں سہی۔ تے وت میں تیرے کول پچھاں، ایہہ جیہڑی توں سونے دی چڑی بنائی ہوئی ہے نا، اوہنوں ویکھ تاں سہی جا تے، ہک دفعہ تیری نظراں چ گر جاوے نا، پچھے میرا سارا کم ہو جاونا تے تیرے گھر تے میں اپنی کدھر کدھر گئی؟ ہاں؟ میں لکڑی چاون گئی ہاں۔ کدے نیں لکڑی؟ سکیاں ہن لکڑی، لکڑی او پئیاں کوئی نہیں۔ کل میں ویکھیاں ہن۔ ہاں۔ تے ہن کوئی نہیں لبھیاں۔ کی ہویا واجد؟ ہاں؟ کی ہویا؟ کون آ تیرے نال؟ کوئی وی نہ آئی۔ اکھیں کیوں نیویں ہو گئیاں؟ واجد، کیہو جی گلاں کریندا پیا؟ او ایڈی دھپ لگدی پئی ہے نا تاں۔ تیرے نال کون آ بانساں چ اندر؟ میرے نال کون ہے؟ کوئی وی نہیں۔ واجد، توں ایدھر کی ہے؟ کیوں آئی آں ایتھے؟ میں او لکڑی چاونا، ایتھے میں کل ویکھیاں نا، اج کوئی نہ پئی، کسے چا لیاں نو۔ ہاں، تے توں مینوں چا یا نورو نال لے کے آ۔ تے تسی ودے کوئی نہ، نورو نال لے کے آئی ہاں۔ تے اس آکھیا کہ میں ایتھے کھلو، میں آندی پئی ہاں، تے او اگاں آ جاندی پئی ہے۔ نورو گھر بیٹھی ہے۔ آ گئی سمجھ؟ گھر بیٹھ۔ اس مینوں دسیا ہے کہ تیرے گھر دی جیہڑی ہے نا، ایتھے کسے نوں ملن آئی ہے۔ میں کینوں ملنا ہے؟ اوہدے دل وچ جو تکلیف ہے نا، مینوں اوہدا پتہ ہے، لیکن مینوں تیرے تے بڑا اعتبار ہے۔ میرا بھرم وی رکھیں، میری عزت وی رکھیں۔ تیری عزت نوں کدی میں کوئی آنچ نہیں آون دیندی۔ تے توں جیہڑی تیرے ذہن وچ گلاں نا، توں کڈھ دے۔ جیہڑی عورت نا ضد کرن تے آ جاوے نا، چاہے او بیوی ہووے، چاہے او بہن ہووے، چاہے او ماں ہووے، چاہے اوہدا کوئی وی تعلق ہووے، کوئی وی رشتہ ہووے، میری گل سن، میرے ال منہ کر۔ او انا تے ضد تے آ جاوے نا، تے او گھر نہیں، پنڈاں دے پنڈ اجاڑ دیندی ہے۔ میری بھرجائی جیہڑی ہے نا، اوہنوں ایہہ گل چنگی نہیں لگدی بھئی توں تے میں رل کے۔ واجد، مینوں وی پتہ ہے، جو کر رہی ہے نا، اوہی کر رہی ہے۔ میں تیری عزت رکھی ہے، ہمیشہ رکھساں۔ پتہ رولا کی ہے؟ رولا ایہہ بھئی، او ہے میری ماں، میری بھرجائی ہے، میری او بہن ہے۔ اوہدے نال لڑ نہیں سکدا، اوہدے دل دی کیفیت سمجھدا۔ تے متاں تینوں ورغلا کے کسے غلط کم تے لے آوے۔ لیکن جدوں ٹائم آیا نا، ساریاں گلاں میں تینوں دساں، تے فی الحال توں چل۔ توں ایویں ہی سمجھ کہ ایہہ مرو دے، ٹھیک ہے؟ میں تاں توں مت۔ ہاں ماہ نور، کی ہو رہیا؟ آ ساگ کو بنائی آ۔ میں کہیا اج ساگ بنا لینی آں، تے میں تینوں ٹکری کوئی نہیں، میں وی تیرے کول کوئی نہ پچھیا تے اس مینوں کوئی گل نہیں کیتی۔ ساگ میرا سارا توں گل کیتا۔ بڑا کجھ نہیں ہوندا، ایہہ کھاون دی چیز ہے۔ اچھا، مینوں سنا۔ کی سناواں؟ میں تاں آ گئی آں تے ایہہ گھنٹے ڈیڑھ توں بعد آئی آ، میرا تاں دل آہی بھئی سر گیا سی۔ نہیں ماہ نور، سریا نہیں ہے۔ ہاں۔ اج تک نا تھیں دے وچ کوئی چھوہر میرے توں بچ نہیں سکی۔ اچھا۔ جس تے دل آیا نا بھئی اینوں تاں میں ڈھانا۔ اچھا۔ اونوں میں ڈھا لیا۔ اچھا۔ واحد ایہہ چھوہر ہے جیہڑی میرے منہ تے چاٹ مار کے وگ گئی ہے۔ چاٹ مار کے وگ گئی؟ پر کوئی نہیں، خیر ہے۔ کل نہیں آئی تے پرسوں نہ سہی، پہلے دے سہی۔ ہک نہ ہک دن ہن جیہڑا نا ہتھیں لے آساں۔ ایہہ چڑی نا میرے پنجرے چ ہک واری آ کے بہسی ضرور۔ چلو ٹھیک ہے، میں مننا تاں تینوں تاں ہی ہے۔ توں بے فکر ہو جا۔ اس توں بعد میرے طرفوں ہاں ہو جاونی ہے، جس دن توں ایہہ کم مینوں کر کے وکھاونا ہے۔ تے ہن کدے ویندا پیا ہے؟ آ جاؤ، میں ایتھے موٹر تے گر۔ ہاں۔ توں انج کیتا کر، بندہ کسے کسے ٹائم نا اک بھلائی کیتی رکھدا ہے۔ گھر دی روٹا پیا نا تے ویکھیا شیکھیا، بندے اکھیں نال ہی بندے نوں پھسا لیندے نے۔ تے تیرے کول ایہو ہی نہیں ہوندا پیا۔ ضروری نہیں ہوندا بندہ توڑ آوے تے ونج، اس طرح گلاں ہوندیاں نے۔ بندہ ویکھن نال پھسیندا ہے۔ او توں ٹینشن نہ لو۔ او ہن میں کم کرنا ہے تے میں تینوں کر کے وکھیساں گا۔ تینوں جو آکھ چھڈیا۔ ٹھیک۔ توں میری ضد ہے تے بس ہن او وی میری ضد بن گئی ہے۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک۔ مزمل، مننا تاں میں تینوں اس دن ہی ہے جس دن توں اس نوں، میری درانی نوں میرا کانا کرنا ای۔ توں بے فکر ہو جا، پچھے تاں جیہڑا کم ہونا ہی ہونا ہے نا۔ توں السلام علیکم۔ او وعلیکم السلام۔ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کدھر واجے صاحب رلکے ہوئے ہو؟ فٹ۔ میرا ہک بیلی ہے ٹوبے چوں۔ اچھا۔ منشا دا ناں ہے۔ اچھا۔ ہک آ میرے، ہک آصف ہے۔ ایویں نا پرسوں فون تے آ گل ہوندی پئی۔ اچھا۔ اس ہک گل بڑی کم دی کیتی آ مزمل مینوں۔ کیہڑی؟ اس مینوں آکھیا بھئی اللہ دی ذات اکھیں دتیاں نا۔ اچھا۔ تے اتنیاں صاف دتیاں اس بھئی اج تک دنیا دا کوئی کیمرہ اکھیں دے نال دا نہیں بنیا۔ بالکل۔ کوئی نہیں نہ بنیا۔ نہیں بنیا۔ لیکن کدی اللہ دی ذات اکھ دے وچ ہک پرکھ رکھ سکدا نا۔ میں کہیا کیہڑی؟ اس آکھیا دشمن تے سجن دی۔ اچھا۔ میں کہیا بس اے اللہ دل وچ پرکھ، تینوں ڈنگنا ہے، کس نوں نہیں، اے وی انسان دا ضمیر جیہڑا نا، او فیصلہ کردا۔ میں تیرے نال ہک گل کرنی آ مزمل۔ میرے نال گل کر۔ میری نیت تے شک نہ کریں۔ تیری گوانڈھن ہے شنو۔ ہاں۔ تیری بہن دی آکھ ویکھ ہوئی ہوئی کدے؟ ہاں، ہوئی ہوئی۔ شنو نال میرا دعا سلام ہے، میں کپڑے شپڑے جیہڑے آن نا، بھرجائی دے اسے کول سویندا، مڑ گھر دی دے پچھوں اسے کول سواویندا۔ درزیانی جو ہے۔ اچھا۔ میں کل گھر دی دے کپڑے چاون گیا۔ ہاں۔ تے اس مینوں آکھیا، تیرے نال ہک کم ہے۔ میں کہیا، دس۔ اس آکھیا، جیہڑی مزمل دی بہن ہے، اینوں کانیاں کر دینا۔ واجد، توں کی گل کردا پیا؟ میں صحیح گل کردا پیا۔ تے میں اونوں آکھیا، مزمل دی بہن میری بہن ہے۔ اے شنو جیہڑا ہے نا۔ چیز ویکھ لا بھئی، اوہ تیری اوہ بہن نہیں بنی ہوئی، تہاڈی گوانڈھن ہے۔ تے وچوں کی نکلی؟ دشمن۔ دشمن۔ ایویں نا؟ بس توں میرا نکا ہے نا، تے پتر وی ہے، تے بھرا وی ہے۔ بالکل۔ صرف تینوں دسیا اے بھئی اپنی اکھیں کھول کے رکھیں کر، بھئی لگدا کیہڑا ہے تے دشمن کیہڑا۔ لعنت ہے یار میری زندگی تے۔ او میری بہن بارے کی سوچ رہیا ہے تے میں اوہدی بیگم بارے کی سوچ رہیا۔ واقعی آکھدے ہن، حلالی خون حلالی ہی ہوندا ہے، حرامی حرامی ہوندا ہے۔ میں حرامی خون وکھایا ہے، اس حلالی خون وکھایا ہے۔ کدے گیا؟ ہاں واجد۔ کی بنیا؟ فون اندر رکھ کے وگ گیا ہے۔ یاد کوئی نہ رہیا۔ تے او ماہنور دے پیو دی طبیعت خراب ہے، اودے وگ گئے نو۔ زیادہ تے نئیں طبیعت خراب؟ زیادہ ہے، اس وقت ہسپتال لے کے جاندے پئے آ۔ مڑ فون کیتے ماہنور نوں؟ ہاں، فون اندر پیا ہویا ہے۔ میرا تے دل ہے وگ جاویے اسی۔ تے وگ جا، میں تینوں روکنا ہے؟ رل کے وگ جا۔ تے رل کے وگ جانے آں۔ او آئے نہیں کھڑا۔ کی ہویا ماہنور؟ بالی، دس تسی کی بنے؟ کی ہے؟ بالا۔ ہاں۔ ابے دے کی بنیا چاچا؟ جگر دی کینسر ودھ گئی ہے تے انہاں آکھیا بھئی ایہہ ٹھیک ہو سکدا، بھئی کوئی اگر جگر دا ٹکڑا دیوے چا تاں اوہدے نال لگ جاسی تے او ٹھیک ہو جاسی۔ اچھا، انہاں آکھیا پیوند کاری کرنی؟ ہاں، آپریشن کرنا نے۔ تے میں اس وجہ توں پریشان۔ تے روندی کیوں پئی ہے مڑ؟ او مڑ اوہدا سچا پیو جی ہویا تے مڑ اوندا رووݨ تاں ہے نا۔ گل سن، میری گل سن، رووݨ دی لوڑ کوئی نہیں۔ آہ میری مجھ کھلوتی ہے، 4-5 لکھ دی، او وک جاونی۔ آ گئی سمجھ؟ 3-4 لکھ روپے میرے کول پئے ہوئے آ۔ پیسے وی دینا تے میں اپنے جگر وی دینا۔ گل سن، تیرا بھلا ہووے۔ واجد۔ میرے کول ٹھلا ہے ریڑھا ٹانڈیاں دا۔ او دے ویچ تے میں تیرے پیسے تینوں دے چھڈیساں۔ ٹھیک ہو گیا۔ نا کی ہویا؟ نہیں، تینوں کوئی ضرورت نہیں، میں اپنا جگر دیساں۔ ہاں واجد۔ ہاں، پریشان ہون دی کی لوڑ ہے؟ میں دیساں نا۔ تے او تیری بہن ہی ہے۔ پریشان نہ ہو تو۔ ٹھیک ہے۔ تیرا، گل سن، تیری ماسی کول پیسے رکھے ہوئے نے، او چاہیے۔ چل آ جا۔ ٹھیک ہے؟ چل۔ پریشان نہ ہو، روویں نہ، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ آ۔ ویکھ لا، میں تے حیران تے پریشان ہو دیاں بھئی اوس دل تر تے تینوں مل نہیں لے لیا۔ ہلا گل سن، میں ریڑھا لے دے آندا ٹانڈیاں دا، میں اوہدے تے ددے نوں چھڈ لواں، او نہ وے شودی بیمار ہو جاوے، باہر ٹھڈ تے تھلی، ٹھیک تے میں آمدا پیا۔ مل کی لے لیا سو؟ اس تاں مینوں شرم دیوا چھوڑیا۔ لکھ لعنت اے میرے منہ تے کہ میں اوہدے واسطے کتنا برا سوچیندی آم۔ اس مینوں بھرا تے پتر بن کے وکھایا۔ بھرا وی بنیا، پتر وی بنیا، دیر وی بنیا۔ اس او ساریاں کمیاں پوریاں کیتیاں۔ تے ویکھ، جینوں میں دشمن سمجھیندی آم، اس ہی درانی نہیں، بہن والا حق ادا کیتا۔ واہ نی نورو، توں کتنی گندی تے گھٹیا سوچ رکھی ہوئی آئی، واجد واسطے ہی تے طاہرہ واسطے ہی۔ میرے سوہنے اللہ، مینوں معاف کر چھوڑیں۔ میں اج توں بعد ایہو جہی سوچ کدی وی نہ سوچیساں، کدی وی ذہن چ نہ لے کے آساں۔ اودے عیش کردا وا تے سمرن نال۔ تے توں تے میں سلام دعا بنانے، توں میں ادے عیش کرساں، اودے عیش کرسی۔ شرم نہیں؟ یار، ایہہ کی ہے یار، اللہ دی قسم۔ طاہرہ، ایہہ کی تریا تھپڑ ماردی پئی ہے تے۔ یار، چٹا دا رولا نہیں ہے، سین کر لا، اللہ دی قسم، چٹا دا رولا نہیں ہے۔ چٹا پر بعد مار لیں، ہور رولا کوئی نہیں۔ اچھا۔ پہلے ہک منٹ ٹھہریں، پہلے رج کے چٹا مار لا، جدوں رج جاویں، ہن لگ جائے بھئی ہن میں رج گئی۔ پلیز یار، کی؟ ہور سین کر لے۔ پلیز۔ اچھا، چل سیریس۔ ایہہ ویکھ لو، ایہہ کم از کم 3 منٹ میرے ضائع کیتی کھلوتے نیں۔ آ گئی سمجھ؟ تے مہربانی کرو۔ اس طریقے کر، واجد نوں عیش کرن دے سمرن نال، تے توں میں سلام دعا بنا، توں میں ادے عیش کردے، اودے عیش کرسن گے۔ شرم نہیں؟ یار، ایہہ کی، اللہ دی قسم، میں سین ہی کوئی نہیں کرنا انج۔ نہیں ہوندا پیا۔ او اللہ دی قسم یار، چاہ ڈاڈھی ماری، شو شو ہوندی پئی۔ طاہرہ، پلیز یار۔ اے میں دس، اے میں تینوں کی آکھیا جس گل دے بدلے پئی لیندی ہے؟ اچھا، سیریس۔ ماں پتر ہو نا، مڑ اس توں آندی ہے۔ تے اونوں عیش کرن دے اودے سمرن نال۔ توں میں سیٹنگ کر کے اسی ادے عیش کردے آں، اودے عیش کرسی۔ واہ، کیا تیری، کیا کی؟ عیش کرنے توں؟ تینوں میں عیش ایسا کرانا نا، توں یاد رکھسیں پوری زندگی۔ بس، زندگی تے کرا کے تھوڑا شروع کر لیساں۔ ایسے ہی کر کیتی رکھنی۔ تھپڑ دوبارہ مارنا۔ یار، دوبارہ مار یار۔ ہسے تے نہ، نہ۔ دوبارہ۔ طاہرہ، ایہہ کیہڑا طریقہ؟ اجے اس تلو دی ویڈیو بننی۔